ویکھن نوں ترسدے ہاں تو کنا خوش نصیب حسین او میرا چند حسین میرا مکھن حسین میری ملائی حسین میرا چین حسین میرا قرار حسین میرا شیر حسین میرا لاد حسین میرا پیار حسین میری محبت حسین میرا دل حسین میری رات حسین میری جرت حسین میری بہادری حسین میری سمت حسین میرا رول حسین میرا نقشہ حسین میرا نمونہ حسین میرا آئیڈیل حسین میرا سلیبس حسین میرا کریکٹر حسین میری پرسنالٹی حسین میرا لاڈ حسین میرا پیار حسین میرا مکھن حسین میری ملائی حسین میرا پیار حسین میرا جگر حسین میری ٹھنڈ حسین میری پیاس حسین میری چمک حسین میری سج حسین میری تھج حسین میری بہادری حسین میری سوچ حسین میری فکر حسین میری جان حسین میری ڈیمانڈ حسین میرا پیار حسین میرا سخی لال حسین میری عظمت حسین میری شان حسین میری یار حسین ابن زیاد تیری چاد تے لعنت او دنیا دے کتے او لعنت کھٹی جے حسین نہ وڑ کے جڑے نا دی گود وچ نانا جی حسین آئے ذرا لفظ سنیا جے آقا جی حسین کون نہیں فرمایا لے او میرے اشلاط آؤ گود وچ حسین نو چکے آئے انا جی ہونٹ نہ جی اٹھائے نہیں زبان نبوت باہر نکلی فرمایا لے او میرے اشلاط آؤ ذرا ہونٹ کھول اپنے نانے دی زبان چوس کے پیاس ختم کر لو تیرے نانے کو تیرا پیاسا رہنا بردوش